تینوں کی مصیبت اے؟ میں تینوں 50 دفعہ سمجھایا ای بھئی کوئی باغ دا خیال کیتا کر، کھیتی باڑی دا خیال کیتا کر، کوئی سبزی سبزی دا خیال کیتا کر۔ توں کیوں مصیبت تے مینوں چاڑھی کھلوتا ایں؟ میں جدن وی گیا باغ دے وچ، کوئی نہ کوئی بندہ بوٹے تے لٹکیا ہوندا، کوئی نہ کوئی باندر، لنگور، لمبور۔ کیوں کہ تہاڈا دل نہیں کردا؟ جے تہاڈا دل نوکری کرن نوں نہیں کردا تے مینوں بکواس کرو کہ میں کوئی ہور بندہ لے آواں۔ بے روزگار کروڑاں دنیا بھائی پھرو چ لگی پھردی اے۔ آ بونگے بلوچاں چ لگی پھردی اے، آ دینا ناتھ تے لگی پھردی اے، آ پتو چ لگی پھردی اے۔ مہربانی کرو، کیوں تسی میرے دشمن ہو گئے ہو؟ کیوں تسی میرے بچیاں دے دشمن ہو گئے ہو؟ میرے بچیاں دے لنگر پانی دے دشمن ہو گئے ہو؟ او لالا، باہر جائیدا پانی پونی لان واسطے، پانی لان جائیدا تے اس توں پچھے او چڑھ جاندے نیں۔ میں بڑی دفعہ روکیا، دو تناں نوں میں کٹیا وی اے، کٹ کے بھجایا وی اے، پر مینوں لگدا بندہ اوہ ای اے جیہڑا اگے کٹیچا وی اے۔ اوہ نہیں مڑدا۔ کنی وار اوہنوں میں سمجھا چکیا، اوہ نہیں مڑدا۔ میں باہر اندر تے بلو برانڈ بے غیرت کتھے مر گیا؟ تسی دو نوکر ہو ایٹ اے ٹائم، اک ٹائم دے وچ۔ تے بلو برانڈ اوتھے ٹیوب ویل تے نہیں ہونا، اوہنے ٹیوب ویل we تے چلانا اے نا۔ نہیں، اوہ ٹیوب ویل اوہنے ہتھاں نال گیڑ کے چلانا اے یا اوہنے بٹن تے ہتھ رکھنا، جیہڑی سولر سسٹم لگا ہویا اے؟ چوہدری صاحب، اوہنے نہیں، چوہدری صاحب والی کیہڑی ایہدے چ گل اے بھئی اوہ شعاواں پھڑ کے لے آؤندا اے؟ شعاواں پھڑ کے لے آؤندا اے؟ بھئی شعاواں پھڑ کے آؤندا بھئی ساڈی سولر تے ڈگی آ، رب دا واسطہ شعاع ساڈی سولر تے ڈگی۔ اوہ شعاواں پھڑ کے لے آؤندا اے۔ او چوہدری صاحب، اودھر وی تے بچے۔ او مر گیا چوہدری دا، چوہدری مر گیا چوہدری۔ او چوہدری، گل تے سن لے یار، اوتھے ہن باہر کھاڈے دے وچ وڑ کے پانی باہر سٹدے نہاندے نیں، اوتھے ہن بلو برانڈ اوتھے نہ کھلووے، ہن کی کریے؟ واہ جی واہ، او پانی دا تہانوں فکر اے تے جیہڑے فروٹ ہن تے جیہڑی رڑی ہوندی پئی اتے ایڈی ایڈی گلی توڑدے پئے نیں، اوہدا فکر کوئی نہیں۔ آ جیہڑے چوہے پانی دے جاندے نیں، اوہناں دا، فرعون یزید آ، اوہدا تینوں بڑا فکر اے بھئی بچے نکے نکے آؤندے نیں۔ او بچیاں دی دعا نال تاں سانوں سکھ صحت ملن ڈئی اے۔ او چوہدری صاحب، میں نہان توں نہیں روکدا بچیاں نوں۔ میں کدوں روکیا کدی نہان توں؟ او پٹھے کم کردے نیں، پانی باہر سٹدے نیں۔ او یار، بچیاں دی لڑائی تے کتیاں دی لڑائی، بچیاں پچھے ہن چوہدری گفوریا لوکاں نال لڑ پئیے۔ ہن تسی ایہہ مہربانی کر بھئی جے اصل چور پھدیا جاوے، تسی خیال کرو، بلو برانڈ نوں نہ لاؤ تے مینوں کوک مارنی اے۔ ٹھیک اے چوہدری صاحب۔ میں ذرا او چلیاں ادھر، او ندیم نواب نہیں؟ ہاں۔ او ڈگیا سی موٹر سائیکل توں۔ ہاں جی۔ تے کوئی سٹاں سُٹاں لگ گئیاں سی او صفا نے چوک چ۔ ہاں جی۔ میں اوہدا پتہ لئی آواں۔ ٹھیک اے چوہدری صاحب، تسی جاؤ خیری، ہاں۔ تے میں فیر پانی وی لانا پیا تے میں ادھر وی اج فل میری نظر اے، بے فکر ہوئیو۔ میرا پتر، توں ادھروں نظر چک کے تے ادھر رکھ دے۔ چلو میرا کی، ادھروں چکنی تے ادھر رکھ دینی۔ رکھ دے، رکھ دے۔ ٹھیک اے چوہدری صاحب، ٹھیک ہو گیا۔ لے بھئی اج آ لے توں، اج کیہڑا امرود توڑن آندا، اج ویکھی جائے گی جیہڑی ہوئے گی۔ توڑو امرود کوئی اج فیر۔ واہ، ایہہ بندہ مر گیا جی۔ ایہہ تیری شاٹ تھیا۔ ایہہ، واہ رے۔ او بلو! ہاں۔ او بلو برانڈ، تیرا ککھ نہ رہوے، او تیرا بیڑا غرق ہویا تیرا۔ اوئے، اوئے، او مینوں توں ایتھے بچا پاجی کھیڈنا پیا، مینوں چوہدری نے کوئی میری بے عزتی کیتی۔ او توں ایتھے کی کردا رہنا؟ او توں ایتھے کی کردا رہنا؟ او تیرا بیڑا تر جا تیرا۔ او گل تاں دس مینوں تیری۔ او گل تاں دس کی ہویا؟ ایتھے بہہ، ایتھے بہہ۔ تیرے میں پب جی نال نبڑاں۔ ایتھے بہہ۔ بہہ گیا، بہہ گیا، بہہ گیا۔ آ کی ہویا؟ تیری وجہ توں اج مینوں چوہدری انج پیا اے، یقین کر، نہ پتہ لگدا سی چوہدری اے۔ اچھا۔ نہ پتہ لگدا سی کتا اے۔ پتہ نہیں سی لگدا اوہنے۔ اوئے، اوہنے تینوں کہیا کی اے؟ مینوں وی دس نا۔ اوہناں آپاں نوں کاہدے واسطے رکھیا ہویا ایتھے چوہدری نے؟ اے آ پیلی پولی ویکھن واسطے، آ پودے پودے ویکھن واسطے۔ میں او او بس کر جا گفوریا، بس کر جا، مینوں معافی دے دے۔ اوہنے مینوں معافی دتی اے؟ او چل مینوں دے دے، آپاں نوں پھڑیے جا کے، کنجراں نوں کیہڑے اتے چڑھدے نیں۔ چل اٹھ۔ چل، چل، چل۔ گفوریا۔ او۔ یار، بڑی ماڑی ہوئی اج یار۔ چودھری نے ایویں کرنا نہیں چاہیدا سی تیرے نال۔ یار، بڑی چودھری نے کیتی ہوئی بلو برانڈ۔ اج کسے وی طریقے بندے پھڑنے، بس مینوں بندے چاہیدے نیں، بھاویں جیویں مرضی مینوں دین بندے بس۔ میں کیہا اج بندہ اوہ کیہڑا ہیگا نہیں، اوہ کی ناں اے اوندا؟ آ چودھری اوہ کیہڑا ہیگا؟ اوہ ٹینا۔ اوہ ٹیڑی نمبردار۔ ٹیڑی لمبردار گٹھ مٹھا تھی جاوا۔ اوہنوں اگے وی کئی وار روکیا، کڑی آ چمچے ای آ ایہنوں۔ بندہ پھڑیج گیا نا، اج جاندا نہیں سکے ہتھ۔ چلو اج ایہنوں پھڑنے آں۔ اج چھڈنا نہیں اوہنوں میں۔ صابن دانی جی۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ او بابا غفوریا، کی حال ای؟ او برانڈ بلو، سنا یار۔ ٹھیک ٹھاک۔ او کیویں اج بڑا غصے چ لگے جاندے او جے، بڑے یار گھابرے جے، کی ہو گیا؟ نہ پچھ یار، نہ۔ کی ہویا کی اے، دسو تے سہی۔ یار، ساڈی ساری فصل تباہ کر جاندا یار اک بندہ بار بار۔ اوہ کیہڑا؟ او پتہ نہیں، او مینوں ایہنے بلو نے دسیا، اگے وی اسی اوہنوں دو تن دفعہ روکیا پر او نہیں روکدا۔ او ایہہ جیہیاں شرارتاں اک دو بندے ہیگے نیں، اوہی کردے نیں۔ اج چودھری نے، میں ستار کچھ نہ پچھ یار، میری قسم اے، اینی کتیاں والی کیتی اے کہ مینوں پتہ نہیں سی لگدا پیا کہ چودھری اے کہ کتا اے، مینوں پتہ ہی نہیں سی لگدا پیا۔ اج بندے پھڑا سانوں۔ بس آ جاؤ، اج پھڑ دینے آں ایہناں نوں۔ بندے پھڑا۔ اج میں بندے پھڑنے، بھاویں جیویں مرضی پھڑیے۔ ہے کتھے نیں؟ نظر جی مارو، نظر جی مارو۔ اک تے آ جی۔ اک ہے جی۔ ایہنوں میں پھڑ دینا۔ اودھروں دیو۔ ایہنوں پھڑ۔ پھڑ ایہنوں، پھڑ ایہنوں، پھڑ ایہنوں۔ پھڑ ایہنوں، پھڑ ایہنوں، پھڑ ایہنوں، پھڑ۔ تھلے کھچ۔ ایہنوں تھلے کھچ۔ ایہنوں بابا غفوریا کھچ، ایہنوں کھچ۔ تھلے۔ ایہنوں کھچ تھلے۔ چل۔ ایہنوں کھچ، ایہنوں کھچ۔ ایہنوں کھچ۔ ایہنوں تھلے، تھلے، تھلے۔ ایہنوں پا۔ ایہنوں آ دوسرا کیہڑے دے نال دا ساتھی پچھ۔ نہیں، نہیں، نہیں۔ ایہہ دو تن جنے نیں۔ ایہنوں پھڑ، ایہنوں پھڑ۔ ایہنوں چھک ایہنوں۔ میں کجھ نہیں کیتا اے۔ کی وجہ توں؟ میں کجھ نہیں کیتا۔ اتے لیا، اتے لیا، ایہنوں لیا، پھڑ ایہنوں، ایہدی بانہہ پھڑ۔ اتے لیا۔ چک۔ کیوں؟ ایہنوں ایتھے پاؤ۔ ایہنوں ایتھے پاؤ۔ ایہنوں ایتھے پاؤ۔ ایہنوں ایتھے لمے پاؤ۔ او لمے پاؤ ایتھے۔ سٹو ایہنوں۔ تیرے نال اے، بول۔ نال درخت تے میرا ابا وی چڑھیا۔ کیہڑا ابا؟ ابا میرا وی چڑھیا نال۔ اوئے ابا نوں پھڑو، ابا نوں پھڑو۔ اوئے ابے دا پتہ کر لو۔ ابے نوں چھڈو، اج ایہنے مینوں نہ۔ بولے گا ساڈا ابا؟ ہن توڑے گا امرود؟ نہیں توڑدا، چوریاں گل نہیں امرود توڑدا۔ مار، مار، مار۔ نہیں توڑدا۔ ایہنوں مارو نا، ایہنوں مارو نا۔ ایہنوں مزے دواؤ۔ مزے دواؤ۔ ایہنوں مزے دواؤ۔ ایدھر منہ کر۔ ایہنوں مزے دواؤ۔ ایہنوں ترساؤ، ایہنوں ترساؤ، ایہنوں ترساؤ، ایہنوں۔ ساری فصل تباہ کر گیا۔ ایہنوں ترساؤ، ایہنوں ترساؤ، ایہنوں۔ آہ گل نہیں توڑدا۔ ہیں؟ آہ گل نہیں۔ کرے گا نقصان؟ نہیں توڑدا۔ کرے گا؟ مار۔ کرے گا نقصان تیری؟ نہیں بن گیا میں۔ کی ہوا؟ نہیں توڑدا۔ منگ معافی، منگ۔ او چودھری، او چودھری، بچ گیا، بندہ پھڑیج گیا ای۔ بھجیا، بھجیا۔ چودھری۔ اوئے، کی گل اے؟ کی گل اے؟ اوئے، چپ، چپ۔ ہاں، غفوریا، کی گل؟ آ بندہ پھڑ۔ آ جی۔ آ ای بندہ۔ آ ای چور۔ اٹھ۔ آ ای ساڈا فصل خراب کیتی جنے۔ اٹھ اوئے، اٹھ، اٹھ۔ امرود تے چڑھیا سی ایہہ۔ اٹھ۔ چودھری، چودھری، چودھری دے برابر، چودھری دے برابر۔ ایہنے تے، ایندی وجہ توں توں میری بے عزتی کیتی آ، بندہ پھڑ لیا ہن۔ اے توں کیندا منڈا ایں؟ او میرا ابا وی ادھر چڑھیا استاد، منا میرا۔ اوندا ناں کوئی نہیں؟ ابا اوندا منا، میرے ابے دا ناں منا۔ منا اے؟ منا۔ ایندا تے یار مینوں چودھری پک نال۔ منا تے یار یقین۔ او منا نائی۔ آہو۔ او منا نائی دا منڈا ای آ۔ او جنوں آپاں منا شہزادہ کہنے آں۔ آہ۔ کتھے آ؟ منڈا ای۔ چودھری بلا اوہنوں۔ نال دے درخت۔ تہاڈا بیڑا غرق ہو جاوے، تہاڈا ککھ نہ رہوے۔ او توں نقصان۔ او چھڈ دے، او رانا ستار چھڈ دے۔ ایہنے میری بے عزتی بڑی کرائی۔ یار، او چھڈ دے۔ او یار کر۔ ادھر آ، اوئے ادھر آ۔ گل سنو۔ صبر کر لو، صبر کر لو۔ ایہنوں کچھ نہ کہو، ایہدے پیو نوں پھڑ۔ نہیں، توں کہنا وی ہن صبر کر لو۔ توں صبح جدوں میری بے عزتی کیتی، کتے والی کیتی، اودوں صبر کیتا سی؟ پورے نے دسیا یار، بڑی بے عزتی کیتی آ۔ حال کیتا، آ ویکھ، آ ویکھ۔ توں صبر کیتا نہیں سی۔ او یار، اوہدے پیو نوں تاں پھڑ کے لیاؤ۔ اوئے، اوہدے پیو نوں پھڑ کے لیاؤ۔ اوہدا پیو کتھے؟ تیرا کتھے آ؟ تیرا پیو کتھے؟ چل بابا۔ او ویکھ، او ویکھ۔ پھڑ لایا، اوہنوں وی لایا۔ علی، آ برانڈ بلو ادھر دیو۔ ایتھے بہہ، بہہ ایتھے۔ ایتھے، ایتھے۔ چھڈ، چھڈ۔ او چھڈ، اوئے، انی جو بندہ مردا جے۔ اوئے، بندہ مردا جے، انی جو چھڈ دیو۔ اوئے، انی جو چھڈ دیو۔ اوئے، چھڈ دیو۔ او چپ، او چپ، او چپ، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ بہہ، بہہ، چپ۔ آ کون ہوندا جے؟ پترا، میرا ناں کیوں لیا ای؟ ابا، ہیں؟ مار۔ امرود توں کھانا، نہ میرے لے تے۔ چودھری صاحب، میری گل سن، میری گل سن۔ چودھری صاحب۔ چپ، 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 بہہ۔ جیہڑی گل کرنی تھلے بہہ کے کر۔ وڈا توں چودھری نال گل کرن لگا۔ ہمیشہ پتر بھاویں چور ہوون، بھاویں بدکار ہوون، بھاویں کہیں لیکھے دے نہ ہوون، لیکن ناں اوہ اپنا پیو دا لیندے نیں۔ بالکل ٹھیک۔ توں ساڈے دادیاں مارنا نہیں، مارنا نہیں، مارنا نہیں۔ میرا پتر ہے۔ چل، مہربانی۔ تے توں کی لین چڑھیا سو اُتے؟ چپ، چپ۔ یار، گل سن میری۔ او کوئی اولاد نوں نیک تربیت دیئی دی آ، چنگی تربیت دیئی دی آ۔ او یار، ہن صبر وی کر لو۔ اچھا جی چوہدری صاحب، ٹھیک ہے۔ گل سن میری۔ جی۔ توں ساڈے پیو دادیاں توں، پڑدادیاں توں، جڑدادیاں، بلکہ ہکڑ دادیاں توں آؤندا پیا۔ جی۔ تے تینوں چوری کرن دا کی مسئلہ سی بھائی؟ تینوں کی فائدہ سی چوری کرن، جدوں تینوں پکا مال مل جاندا، تینوں سبزیاں ملدیاں، تینوں گھاہ پٹھا ملدا ہے، تینوں کدی نہ راہ جاندے نے، ہن جموں پکے نیں اوہ ملدے نے، تینوں چوری کرن دا ضرور فائدہ سی۔ چوہدری صاحب، بچہ آیا کتے ادھر ٹرن پھرن، ٹول تے نہان واسطے، تے مہربانی اوہنے غلطی کر لئی، میری تے غلطی کوئی نہیں سی۔ بچہ ہیگا ہے، ناسمجھ ہے اجے بالکل بچہ۔ ادھر ویکھو، ایڈا سارا بچہ۔ اینوں فیٹر فوٹر دے کے کڈھیا کر گھروں اینوں۔ اک منٹ، چوہدری صاحب، اک منٹ۔ ایہہ کہندا پیا غلطی ہو گئی، پہلی واری غلطی کیتی اوہنے۔ اگے کدی وی نہیں آیا، اج پہلی واری۔ تن واری روکیا۔ چوہدری صاحب۔ بولدا نہیں، بولدا نہیں۔ مارنا نہیں، مارنا۔ اینوں پچھ۔ آہ گل سن، صبر وی۔ چوہدری صاحب، گل سنو میری۔ یار، چوہدری دا سن لو۔ جاؤ تسی پراں۔ او میری گل، فیصلہ مکن دے۔ میری گل سنو۔ چوہدری دی سن لے، چوہدری دی بابا غفوریا۔ یار، میری اگے چوہدری نے سنی سی۔ کچھ نہیں ہوندا یار، چوہدری ہے، پھر کی؟ ہن توں نوکر تے میں چوہدری۔ ہن توں میری برابری کرے گا؟ نہیں، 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 نہیں۔ نہیں؟ نہیں، نہیں۔ ہن توں میری برابری کرے گا؟ چوہدری صاحب، ایہہ تہاڈا نوکر ہے؟ ہاں۔ نوکر نہیں آ بھائی، بھرا ہے ساڈا۔ بھرا ہے ساڈا۔ ٹھیک۔ اسی کدی ملازماں نوں نوکر نہیں سمجھیا ہیگا، ملازم نہیں سمجھیا۔ آہ گل سنو میری رانا ستار۔ ہاں جی۔ خربوزے دے چور نوں نا لت مک ہوندی ہے۔ تے گل اس طریقے دی، پچھے چوہدری رانے نواب بندے نال کمیاں نہ لگے۔ او جا بھجو، او بھجو۔ مہربانی، مہربانی، مہربانی۔